السلام علیکم، گڈ مارننگ تے نالے سوہنی سوہنی عید مبارک۔ سوہنیاں نوں عید مبارک اسیں کہندے آں، اپنی ساری یوٹیوب فیملی نوں تے ساریاں نوں اسیں عید مبارک کہندے آں۔ ساڈی عید تے کل ہو گئی تے اج تہاڈی عید اے۔ جیہڑے کجھ حصیاں چ دنیا دے، جیہڑا اے نا، کل عید ہوئی اے اور کجھ چ اج ہو رہی اے۔ پاکستان وچ اج عید ہو رہی اے تے ساریاں نوں اسیں مبارکباد کہندے آں بھئی سارے پاکستانیاں نوں کہ چنگے چنگے کھانے بنا کے کھائیو تے پورا جیہڑا بھرپور لطف اٹھائیو عید دا تسیں، تے ساریاں نوں ساڈے ولوں مبارکباد آ۔ تے کل دا جیہڑا ساڈا دن بڑا بھرپور گزریا، ماشاءاللہ بہت اچھا رہیا ساڈا دن۔ خوب بچیاں نے عیدیاں ویدیاں کٹھیاں کیتیاں اور بچیاں نے انجوائے کیتا خوب۔ دھپ وی فیر نکل آئی سی، باہر فوٹو سیشن we چلیا اور کھانے کھادے۔ مینچسٹر توں وی مہمان آئے سن تے اسیں سارے، مطلب، سارا اچھا، بہت اچھا ساڈا ٹائم گزریا اور بچیاں نوں وی بہت مزہ آیا۔ تے پہلی دفعہ اسیں کل یو کے وچ قربانی کیتی اسیں۔ ہمیشہ ساڈی قربانی پاکستانی ہوندی اے، پر اسیں اپنے بچیاں نوں دسن واسطے کہ بچے دیکھن کہ کس طرح قربانی کیتی جاندی اے، کس طرح فیر اوہدے چ گوشت ونڈیا جاندا اے، رشتے داراں دا حصہ ہوندا اے، دوست احباب دا ہوندا وے۔ تے ایتھے ظاہر اے اوہ سسٹم تے نہیں سی، لیکن بہرحال اسیں نزدیک ترین کرن دی کوشش کیتی کہ چلو بچے دیکھن، سکھن۔ رافع جا کے ونڈ کے آئے محلے چ گوشت، اور اس طرح فیر اسیں سارے اکٹھے ہوئے۔ عیدی والی عید نہیں سی، پر فیر وی اسیں، بچیاں نے اصرار کر کے ساڈے کولوں عیدی لئی کہ بھئی عیدی دوو، تے عیدیاں وی بچیاں نے اکٹھیاں کیتیاں تے بڑا مطلب چنگا دن رہیا ماشاءاللہ، الحمدللہ بہت۔ اور ساریاں نے تسیں اوہ جیہڑا سوٹ میں پایا سی، اوہ وی بڑا پسند کیتا تے تہاڈی ساریاں دے محبتاں دا شکریہ۔ میں کمنٹ پڑھ رہی ساں رات نوں، اسپیشل کھانے اور شبیر حسین صاحب، شمع اور سارے جیہڑے جہاں آرا، تسیں ساریاں نے جیہڑا نا بڑا پسند کیتا وے۔ ہور ہور وی کمنٹ وی آئے سن ساریاں دے، تے اشفاق دا، سب دا میں بہت شکریہ ادا کرنی آں۔ تے تسیں نالو نال دیکھدے او تے نالو نال کمنٹ وی کردے او۔ تے چلو بھئی، کل دے کلپ جیہڑے نیں میں جوڑ دتے نیں، تے ہن تسیں ساڈی عید دا دیکھو، ذرا جائزہ لوو کہ اسیں کیسی عید کیتی اے۔ تے اللہ کرے تہاڈی عید وی بڑی اچھی اچھی اج گزرے۔ تے فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔ السلام علیکم، عید مبارک۔ عید مبارک، عید مبارک، سارے بچوں کی طرف سے عید مبارک۔ آ جاؤ بھئی بچوں، سب لوگ کہہ دو عید مبارک۔ عید مبارک۔ عید کی خوشیاں مبارک۔ عید کی خوشیاں مبارک۔ عید کے تحفے مبارک۔ عید کے تحفے مبارک۔ اور یہ ننھوں کی عیدی ہے۔ اوہو، بچوں کو نہیں دینی ہے۔ That's so greedy, man. میں نے کہا بس ایک بچے کو دوں گی۔ نہیں، نہیں، اپنے بچوں کو دوں گی میں عیدی، سب کو دوں گی۔ ننھو، کتنی عیدی ہوئی ہے بتاؤ؟ 60. 60؟ Yeah. اوہو، ننھو کے پاس 60 ہو گئی۔ 10 پاؤنڈ میں نے دیے ہیں اور 50 پاؤنڈز کہاں سے ملے؟ عدیل تائبو۔ او، عدیل تائبو نے دیے۔ اور دیکھ لو بھئی، ننھو دا سوٹ کنا پیارا لگ رہیا اے۔ ننھو دا اتنا خوبصورت ننھو دا سوٹ لگ رہیا اے، بہت ہی پیاری لگ رہی اے ننھو۔ ننھو، تھوڑا ایسے گھوم کے دکھاؤ نا۔ اے چھوری، ذرا گھوم کے دکھا۔ او ہو ہو، زبردست، بڑی اچھی فلیئر ہے اس کی فراک کی اور بڑی پیاری لگ رہی ہے ننھو آج ہماری، بہت ہی پیاری۔ اور ننھو کی چوڑیاں دیکھو بھئی، ننھو دی چوڑیاں دیکھو کنیاں سوہنیاں پئی لگ رہیاں۔ اور انہوں نے جو مہندی لگائی ہے رات کو، وہ بھی۔ ننھو دیکھو میری بھی۔ Very nice. مہندی سے لکھ دو ری۔ بھئی اپنے بچوں کو بھی میں نے عید دینی ہے۔ I always said it as a joke. چلو بھئی آ جاؤ بچوں، بچہ لوگ آتے جاؤ۔ بچہ لوگ آتے جاؤ اور بچہ لوگ عیدی لیتے جاؤ۔ جزاک اللہ خیر۔ چلو بھئی، مصطفیٰ، رافع، آپ بھی آ جاؤ۔ رافع، یہ رافع کی عیدی ہے۔ مصطفیٰ بھی آئیں گے بھاگتے ہوئے، مصطفیٰ بھی اب آئیں گے۔ بچیاں نوں اتنا مزہ آ رہیا نا، عید دا وی بڑا مزہ آ رہیا اور عیدی لین دا تے اس توں زیادہ مزہ اے۔ حالانکہ اسیں اوہناں نوں کہیا کہ بھئی عید تے گوشت والی ہوندی اے، ایتھے قربانی ہوندی اے، پر بچے کہندے نیں بھئی اسیں تے عیدی لینی ای لینی اے۔ تے چلو بھئی ٹھیک اے، بچیاں نوں عیدی دے دینی اے، بچے خوش ہو جاندے نیں۔ مصطفیٰ، کیا ہو گیا مصطفیٰ کو؟ ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ میرا بیٹا، اپنے بیٹے کو عیدی دوں گی۔ میرا اتنا میرا پیارا بیٹا ہے، یہ تو یہ لو، یہ مصطفیٰ کی عیدی ہے۔ Thank you تو بول دو سوہنیو، زور سے بول دو سوہنیو، زور سے کہہ دو سوہنیو۔ گڈ مارننگ سوہنیو۔ I finished the boss fight. I finished the first world just now. چلو کھیلو، روتے نہیں عید والے دن۔ کبھی ساڈے وی قربانی وی اج ہونی اے۔ مینوں تے اج انکشاف ہویا کہ اک قربانی ایتھے وی ہیگی اے ساڈی، تے اوہدا وی شاید گوشت اج آ جاوے۔ کس ٹائم آندا اے، ہیگی تے اج ای اے، لیکن کس ٹائم آئے گا ایہہ نہیں پتا۔ بہرحال اسی گوشت وی ونڈاں گے تے نال نال بچیاں نے اپنا عید دی تیاریاں مطلب کر رہے نیں۔ ننو دا اپنا فوٹو شوٹ باہر پیا چلدا اے۔ ننو اپنے فوٹو شوٹ تے لگی ہوئی اے، اپنی جیہڑیاں ٹک ٹاک واسطے۔ یحییٰ، یحییٰ، اس کو، یحییٰ کو ادھر لے کے آؤ۔ یحییٰ کو ادھر لے کے آؤ، یحییٰ کو۔ یحییٰ، یحییٰ۔ Yahya, عیدی ٹائم۔ Yahya, عیدی۔ ایہہ دیکھ لو بھئی، یحییٰ نوں دیکھ لو۔ یحییٰ نے آندے سارا کھلارا کھلار دتا وچ۔ یحییٰ، یہ سارا اکٹھا کر دو۔ یہ دیکھو یحییٰ نے کتنا گند، میس کر دیا ہے۔ ابھی مہمانوں نے آنا ہے نا ہمارے، دوسرے مہمان آئیں گے۔ اور پھر چلو بھئی بچہ لوگ بتاؤ کتنی کتنی عیدی ہوئی ہے سب بچوں کو؟ 60. 60، رافع نے 60 اور یوسف آپ کے پاس؟ Well, actually, that's like more than اور مصطفیٰ کے پاس کتنی عیدی ہوئی ہے؟ 60۔ بھئی سارے بچیاں نے تقریباً 60، 60 پاؤنڈ کما لئے نیں۔ تے ہن دیکھو اگے ہلے دن باقی اے، مشقت جاری اے، بچیاں دی کوشش جاری اے کہ ساڈے کول زیادہ توں زیادہ پیسے اکٹھے ہو جان۔ عیدی لے کے بچے فارغ ہو چکے نیں تے ہن بھئی تھوڑا جیہا سوچیا کہ سردی کافی اے تے تھوڑی جیہی کافی یا چائے پیے تے تھوڑا جیہا کھا پی لئیے، کیونکہ مہماناں دے آن چ تے ہلے ٹائم ہیگا وے۔ تے اس توں بھئی کافی دی فرمائش کیتی اے، کافی بن رہی اے، اسی ڈرائی فروٹ دے مزے اٹھا رہے آں۔ تے اجوا کھجور وی نظر آ گئی، زبردست۔ کھجور مینوں ویسے ای بڑی پسند اے، اجوا کھجور تے بہت ای زیادہ۔ تے ایہہ انجیر وی بڑی زبردست، یوسف والے لے کے آئے نیں اوتھوں قطر توں۔ بہت اچھی جیہڑی اے نا انجیر اے، تے بہت ٹیسٹی، مزیدار۔ تے بہرحال اسی ہن ڈرائی فروٹ دے مزے اٹھا رہے آں تے نال پیواں گے اسی، کافی پینے آں۔ تے مصطفیٰ وی اپنی پیٹ پوجا تھوڑی جیہی کردا پیا۔ صبح توں بچے اٹھے ہوئے نیں، عیدیاں شیدیاں وصول کر کے تے ہن آ گئے نیں گیمز دی طرف۔ تے ایہہ دونوں رافع اور دونوں کلرنگ دے نال کھیل رہے نیں، کجھ بکس وغیرہ تے کلر کر رہے نیں۔ اور میں حیران ہو رہی سی کہ کنے خوبصورت ایہہ کلر بنے ہوئے نیں، پھل بنیا ہویا وے، پر ایہدے اندر پین نیں مختلف کلر دے۔ بہرحال دونوں لگے ہوئے نیں اپنا کلر کرن واسطے۔ تے میں رافع کو پچھیا کہ رافع، دکھاؤ مجھے آپ نے کیسا بنایا۔ اوئے ہوئے ہوئے بھئی، رافع نے بڑا زبردست کلر کیتے نیں۔ تے چلو بچے اچھا ٹائم پاس کر رہے نیں اپنا، تے نال نال تھوڑا بہت کھا پی رہے نیں۔ تے میری وی کافی بن کے آ گئی اے۔ تے لو بھئی، اسی پینے آں سوہنی سوہنی مزیدار کافی۔ تے دوسری طرف کچن چ کھانے دا کم تے جاری اے۔ ایہہ چاپس جیہڑے نیں اسی ریڈی کر کے رکھ رہے آں، مہمان پہنچن والے نیں تے کجھ چاپس ایہدے وچ ہلے پئیاں نیں، کرنیاں نیں، کجھ اسی دو پین وچ رکھ کے اور ایہناں نوں اسی پکا رہے آں۔ تے نالو نال مہماناں دی وی تیاری جاری اے، نالو نال کھا پی وی رہے آں۔ تے مٹھا وی دیکھ لو بھئی، جیہڑا ساڈا مٹھا بنیا زبردست، اک چاکلیٹ پا کے مٹھا بنیا وے، بہت ای ٹیسٹی۔ اور ایہہ نال بنی اے رس ملائی۔ ایہنوں تے فریج وچ رکھ دتا اے کہ بھئی ایہہ تے جدوں مہمان آن گے، کھانا کھا کے ای اسی ایہناں نوں کڈھاں گے۔ تے نال نال اسی کھان پکان دا ساڈا سلسلہ وی جاری اے۔ لو بھئی، دیکھ لوو تسی ساڈیاں تیاریاں کھان پین دیاں۔ قربانی دا گوشت آ چکیا وے۔ ذمہ داری لگ گئی اے بھئی چلو چھیتی چھیتی کرو تے ایہدے پیکٹ بناؤ تے جلدی جلدی ونڈ دئیے، کھانا کھان توں پہلے پہلے فارغ ہو جائیے تاکہ فیر آرام نال کھانا کھاواں گے۔ تے میں دیکھ رہی آں کہ بھئی ہن شروع تے کرنا ای پینا کم۔ تے بہرحال ایہہ وے کہ اسی ہن تھیلیاں منگا لئیاں نیں اور اسی کاؤنٹنگ کر رہے آں کہ کنے گھراں چ اسی بھیجنا اے، محلے دے کنے گھر نیں اور باقی کنے گھر نیں۔ تے رافع بڑا حیران ہو کے پچھدا پیا، کہندا، "ایہہ کی اے؟" میں کہیا بھئی ایہہ ہڈی اے، ہور کی اے؟ تے رافع بڑا حیران ہو کے دیکھ رہیا کہ ایہہ کیہڑی ٹائپ دی ہڈی اے۔ رافع نوں میں نال نال دس رہی آں کہ رافع، اس طرح حضرت ابراہیم علیہ السلام دے جیہڑا اوہناں دی سنت تے اسیں عمل کرنے آں۔ تے اوہ اوہناں نے کیتا سی۔ تے رافع کو میں پچھ رہی ہاں کہ رافع، آپ کو پتہ ہے اس کا، تو پروفٹ ابراہیم کے؟ تے اوہ کہندا، ہاں، مینوں پتہ وے، ساڈے مولوی صاحب نے سانوں موسک وچ دسیا وے سارا۔ تے ساڈا ایتھے قربانی کرن دا مقصد وی ایہی سی کہ بچیاں نوں تھوڑا پتہ چلے کہ کس طرح قربانی دا سمجھ لگے اور قربانی کردے نیں اور کس طرح گوشت ونڈیا جاندا وے، کس طرح حصے ہوندے نیں، تے بچیاں نوں پتہ چلے۔ تے پہلے تے اسیں ہر سال پاکستان ہی قربانی کرنے۔ اس سال وی رافع والیاں نے اک قربانی پاکستان چ کیتی ہے، لیکن اک قربانی اوہناں نے ایتھے رکھی کہ رافع نوں پتہ چلے، رافع جا کے گوشت دے کے آوے، رافع تھوڑا ونڈے کرے تے پتہ چلے کہ بھئی اس طرح ونڈی دا وے گوشت تے اس طرح قربانی ہوندی اے۔ تھوڑا بچیاں نوں سکھان واسطے وی فیر کجھ چیزاں کرنیاں پیندیاں نیں۔ پڑھائی اپنی جگہ ہوندی اے، لیکن بچے اپنے ہتھاں نال جدوں کردے نیں، اپنی اکھاں دے سامنے جدوں دیکھدے نیں، تے فیر اوہ پتہ چلدا اے۔ رافع مینوں سنا رہے نیں کہ بھئی اس طرح اسماعیل علیہ السلام تے اوہناں دے والد نے اس طرح جیہڑا چھری چلائی سی۔ بھئی رافع نوں بڑی معلومات نیں۔ تے چلو بھئی ساڈے اسیں پیکٹ بنا لئے نیں، اسیں گن کے، جنے گھر سن محلے دے اور جان پچھان والیاں دے پیکٹ بن رہے نیں اور جلدی جلدی بھئی اسیں لگے ہوئے آں کہ تاکہ اسیں ونڈ کے تے صاف کر دئیے۔ تے رافع نوں بھیج دتا اسیں پڑوس والیاں دے گھر کہ رافع، چلو جی، بسم اللہ کر منڈیا، چل جا، پہلی دفعہ دے کے آ۔ رافع واسطے بڑا حیران کن ایہہ ساریاں چیزاں سن کہ گوشت اساں لیا کے اور فیر ونڈنا اے۔ تے ایہی اسیں ایہنوں سکھا رہے آں، مولوی صاحب وی سمجھاندے نیں۔ تے رافع برابر والے پڑوسی ملے نہیں، اوہ شاید عید دی وجہ نال کتے گئے ہوئے نیں اور رافع سامنے والیاں دے گھر گیا وے دین واسطے۔ تے اس طرح ایہدے میموریز وچ ہمیشہ لئی ایہہ چیزاں آ جان گیاں کہ کس طرح قربانی کری دی اے اور کس طرح گوشت ونڈی دا وے اور کس طرح جو مقصد ہوندا قربانی دا، بچیاں نوں فیر اس طرح نال نال بچے سکھدے جاندے نیں۔ چلو بھئی رافع دے کے آ گئے نیں، چھالاں ماردا رافع واپس آ گیا وے، رننگ۔ چاپس۔ مٹن کڑاہی، قورمہ۔ تے نال پکن لگی بریانی۔ بریانی واسطے اسیں پانی بوائل کرن واسطے رکھ دتا وے تے چاول وی دھوتے پئے نیں تے نال جیہڑا پودینہ، سوہنا سوہنا پودینہ جیہڑا وے، اسیں اوہ وی دھو کے رکھ لیا وے۔ موسم اچھا ہے، وہ دوبارہ بارش والا پیچ نہیں آئے گا۔ آئے ہائے، ساتھ کھڑی ہو جا۔ لیلیٰ، لیلیٰ، مجنوں کے ساتھ لیلیٰ۔ آپ پکچر لے رہی ہیں؟ میں ویڈیو بنا رہی ہوں، تم لوگ کا ویڈیو کلپ بن رہا ہے۔ ٹھیک ہے، بنا رہے ہیں۔ یہ لگانا بھی ہے میں نے۔ خالہ، کیا کرنا ہے؟ کرنا تو کچھ نہیں ہے۔ آنکھوں میں دھوپ آ رہی ہے نا، ایسے کھڑے ہو۔ چلو، کہہ دو، عید مبارک کہہ دو۔ عید مبارک۔ اس میں کوئی میسج دینا تو دے دو۔ کوئی میسج نہیں ہے۔ کوئی میسج نہیں۔ عید مبارک آپ سب کو۔ کڑی ایتھے آ کے بدل گئی اے، کوئی میسج نہیں۔